وہ ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے. ناد علیاً مظہر العجائب تجدہون اللقا فی النوائب کل ہم و غم سینجلی بے علیکن بے علیکن بے علی. اللہم انی اسالکا بحق مسوم فضہ صلوات اللہ علیہ آسن فی ازائل حسین علیہ السلام. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بحق ظہور الحجت قائم آل محمد علیہ السلام. اللہم صلی علی یا علی ابن موسیٰ الرضا علیہ السلام. اللہم صلی علی یا عقیلۃ القریش یا ملکۃ الشام یا ام المصائب یا مرحومۃ المسرت یا سیدہ عالیہ بنت علی ابن ابی طالب علیہ السلام. یا والی خراسان بحق معصوم گم صلوات اللہ علیہ ادرکنی فی سبیل اللہ. دعا ہے تمام ازادران مظلوم کربلا دا صف ماتم تے ٹر آیا ذاکرین نظام دا خطاب میں حقیر دی نوکری بانیان دی پر خلوص صف ماتم بچھائی سخی حسین بادشاہ اپنی بہرگاہ قبول و منظور فرما. دعا ہے واسطہ محمد و اہل بیت محمد دی مظلومیت دا میجر سید کاظم حسین شاہ صاحب سید رضا عباس اور مخدوم کیسر عباس میں مالک کائنات لمبیاں زندگیاں عطا فرماویں اور اس خاندانوں مولا رضا بادشاہ اپنے خزانے چو رزق کثیر عطا فرماویں. ذکر اہل بیت صدقہ اس خاندان دے جتنے مرحومین نے مالک کائنات انہاں دے درجات بلند فرماویں. پاک مالک کائنات انہاں پتراں بھراواں دے نال شاد و آباد فرماویں. اس وقت تک کسی عزادار نو موت نہ آوے جس وقت تک اس مقام دی زیارت نہ کر لوے جتے ستے قدمہ تے دھی کھڑ کے آدھی رہی نہ مار میرا تسا بابے. باہر میں آقا دا جلد از جلد ظہور ہوئے مل کے صلوات پڑھو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. والسلام جس مقام کے ملک چ عزاداری ہو رہی ہے مالک کائنات عزاداران دی خود حفاظت فرماویں. جتنے بھی دشمن عزاداری عناصر نے مالک کائنات انہوں نست و نابود فرماویں. جتنے قافلے اشور واسطے کربلا جا رہے ہیں مالک کائنات قافلیاں دی خود حفاظت فرماویں. زیارات مقدسہ دی مالک کائنات حفاظت فرمان. مل کے صلوات پڑھو. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین علیہ السلام. صلوات الصلاة والسلام على من كان نبينا آدم بين الماء والطين صاحب التاج والمعراج والبراق والعلم. اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم بالزهراء محمد المصطفى. صلوات الصلاة والسلام على سیدت الجلیلت المخدومت المعصومت المعظمت المقدست صدیقت الکبریٰ علماء
صلوات اما بعد بسم اللہ الرحمن الرحیم فقد قال اللہ تعالی فی کتاب الحمید والفرقان المجید وَهُوَ أَصْدَقُ الصَّادِقِينَ وَقَوْلُهُ الْحَقُّ يَوْمَ نَدْعُو كُلَّ أُنَاسٍ بِإِمَامِهِمْ صلوات پتر رسول دا تنو کسی دا محتاج نہ کرن دین ہے ولی الاسر دی اطاعت دنا عبادت نماز روزے حج زکوٰۃ اس وقت تک کے قبول نہیں ہو سکتے جس وقت تک وقت دی حجت دی انج روح نہ ہو کیونکہ روح عبادت ہے وقت دی حجت بروز معاشر خالق کائنات نے سورہ بنی اسرائیل دے اندر اور سورہ یاسین دے اندر مخلوق نو اے حکم دیتا ہے کہ میں تو انو خلق کیتا ہے پکیزہ رزق دیتا ہے نعمتاں دیتیاں فضیلتاں دیتیاں اشرف المخلوقات بنایا ہے کس واسطے اس واسطے بنایا ہے کہ تو انو وقت دی حجت دے قدمہ جھکایا جائے بروز معاشر ہر بندے نو اس دے امام دے نا تو پکاریا جانا سرکار محمد مصطفیٰ مکہ فتح کیتا تے اللہ دے نبی خانے کعبے تشریف لے آئے نماز دا وقت ہویا تے سرکار نے بلال نو آکھیا کہ اٹھ کے اذان پڑھ توجہ ہے میرے پاسے بلال اٹھیا تے بلال آکھیا کہ مولا کس دے مقام تے کھلو کے اذان دے وہاں مالک فرمایا خوشی دا موقع ہے تے سب تو اچھا مقام ہے کعبے دا چھت جلدی کر تے ڈر گھبرا نہیں کعبے دے چھت چڑھ جاتے اذان پڑھ بلال کعبے دی چھت آ گیا بابا جی جدو بلال کعبے دی چھت آیا بلال پریشان بلال دی پریشانی ویکھ کے رسول کائنات نے ارشاد فرمایا کہ پریشان کیوں ہیں بلال آکھیا کہ پریشان اس واسطے ہاں مدینے کھلو کے اذان دے وہاں تہاڈا حکم ہوندا ہے کعبے المنہ کر کے اذان دے مولا آج میرے قدم کعبے دی چھاتے نے آج میں منہ کدے کرنا ہے مالک فرمایا پورے مجمع تے دید کر تے روح اذان تلاش کر روح اذان تلاش کر اے نہ بھی سرکار بلال نو پتہ ہا لیکن مالک دی فضیلت کائنات دے سامنے آیاں کرنا چاہتے ہیں سرکار محمد مصطفیٰ فرمایا پورے مجمع تے دید کر جتھے میرا بھرا علی نظر ہوندی او دے منہ کر کے اذان دے وقت دی حجت عبادت دی روح ہے سرکار محمد مصطفیٰ معراج تے گئے جدو چوتھے آسمان تے پہنچے نا جبریل نو حکم ہویا کہ جبریل جلدی کر میرے محبوب نو آگ کے 2 رکعت نماز 1.25 لاکھ انبیاء نو پڑھاوے توجہ ہے میرے پاس جبریل نے جدو آکے دسیا تے سرکار محمد مصطفیٰ فرمایا اے دس یسرب جاواں مدینے جاواں مکے جاواں یا سرزمین کوفہ تے جاواں جبریل آکیا کہ نہیں مالک دا حکم ہے چوتھے آسمان تے خالق نے کہ مسجد بنائی ہے جدا نا ہے بیت المعمور اور اس جبریل آکیا کہ یاد رکھو کہ مالک کائنات نے اس مسجد وچ ایریاں تو لے کے چھت تک سرخ یاقوت استعمال کیتا ہے جبریل آکیا کہ مالک اس مسجد وچ 14 ممبر پہلے تے محمد لکھے ہوئے ہے آخری تے مادی لکھے ہوئے ہے توجہ ہے میرے پاس فرمایا ایسے مقام تے انبیاء نو 2 رکعت نماز پڑھاؤ سرکار محمد مصطفیٰ نے 1.25 لاکھ انبیاء نو جماعت کرائی 2 رکعت نماز پڑھائی نماز مکمل ہوئی تی آواز توحید آئی جبریل میرے محبوب نو آکھ انہاں کل پچھے انہاں نو نبوت ملی کیویں تسی توجہ نہیں کر رہے کہ انہاں نو نبوت لبھی کیویں سرکار جبریل نے سرکار محمد مصطفیٰ نو آکھیا کہ مالک پوچھ دے پہن کے انہاں انبیاء کو پوچھو توہانو نبوت ملی کیویں سرکار محمد مصطفیٰ نے پوچھیا انبیاء نے یک زبان بول کیا کہ سب تو پہلے لا الہ الا اللہ پڑھیا اس تو بعد اقرار کیتا تیری نبوت دا اس وقت تک نہ سانو نبوت ملی ہے نہ رسالت ملی ہے نہ ساڑھے کو کلیم اللہ بنے ہیں نہ کوئی روح اللہ بنے ہیں نہ کوئی نجی اللہ بنایا ہے اس وقت تک سانو نبوت نہیں
ملی جس وقت تک تیرے بھرا علی دی ولایت دا اقرار نہیں کیتا انبیاء نو نبوت امیر کائنات دی ولایت دے اقرار تو بغیر نہیں لبدی تے تیری میری عبادت کی میں قبول ہو سکتی ہے توجہ ہے میرے پاس بشیر بن سلمان سرکار امام حسن عسکری علیہ السلام دا صحابی ادا تعلق ہے ابو ایوب انصاری دے قبیلے دے نام سامرہ دے رحمن والے سرکار عسکری بادشاہ دا غلام ہے جدا نائے کافور مالک نے کافور نو آکھیا کہ جا بشیر بن سلمان نو بلا کے لے بشیر بن سلمان کون ہے بشیر بن سلمان ہوئے کہ جدے گھارے چ انہاں دی دیوار دا سایہ ڈھلدا جنہاں دا اپنا سایہ کوئی نہ تواڈی مرضی ہے نا تواڈی مرضی میں ادا چکتا ہوں نا جے کوئی تھوڑا جا میں دور تو ہوندا تے میرے نال بھی شاید تسی بول ہی پوندے اے ذکر خالق کائنات زبان جڑی ہے وہ مالک دے ذکر واسطے عطا کیتی ہے جڑی زبان گلیاں بازاراں چ بولے مجلس چا کے چپ کر جاوے وا تو زبان دی ضرورت نہیں ذکر معیار لمحہ سفر یا بڑا نام معیار نہیں صادق آل محمد دا فرمان ہے جڑا بندہ مجلس چ بہ کے بولدا ہے نا میں او دی زندگی بھی ودا دینا تے اندیاں بیماریاں بھی ختم کر دینا مولا نے کافور نو آکھیا کہ جا بشیر بن سلمان نو لے کے کافور آیا بشیر بن سلمان دے دروازے تے دستک کیتی اس مصلی چھڈیا تے امام دی بارگاہ وچ آیا امام نے ارشاد فرمایا کہ بشیر بن سلمان اس طرح کر تو ایک تھیلی لے لے اے تھیلی لے کے تو چلا جا ساحل سمندر مالک فرمایا کہ ساحل سمندر تے ایک بردہ فروش ہوئے گا جدا نا ہے عمر بن یزید مالک فرمایا کہ جدو تو پہنچے تے اس مقام تے بنو عباسیہ دے سفیر بھی اسن وکیل بھی اسن روسائے عرب بھی اسن ایک روم دی طرفو بیڑا آکے رکسی جی دے چو کنیزاں لاسے مالک فرمایا کہ ایک بی بی او دے وچو لاسی اس بیڑے دے وچو جندہ گاڑا ریشمی لباس ہو سی مالک فرمایا کہ بنو عباسیہ دے وکیل سفیر تے روسائے عرب شہنشاہ عرب و کنیز خریدن واسطے اگمت سن عمر بن یزید انہوں نے واقسی اگر سی سلمان ابن داؤد جتنی دولت لے کے آؤ تے اس بی بی دی جتی نہیں خرید کر سکتے مالک فرمایا کہ تو تھیلی جا کے عمر بن یزید نو دے میں اور دے وچ مالک فرمایا کہ میرا خط موجود ہے بشیر بن سلمان آدھے میں سیل سمندر تے پہنچیا بیڑا آکے رکے جی میں مالک نے دسیا ونجی شہنشاہ عرب روسائے عرب بنو عباسیہ دے وکیل سفیر وزیر اگاں ودھن بشیر بن سلمان آدھے کہ میں جا کے تھیلی عمر بن یزید دے ہتھت رکھیے اس وچو خط چاہے خط چاہ کے اس بی بی دے ہتھت رکھیے اس بی بی نے خط چاہے خط نو بوسا دیتا ہے ہاں دے نال لائے ہاں دے نال لا کے بشیر آندہ میں ٹر پیاں او بی بی میرے پچھو پچھو ٹر لگ پئیے کتاب دا نام ہے مدینۃ المعاجز کتاب دا نام ہے منتہی الامال کتاب دا نام ہے دمۃ الثاقبہ جدے وچوں میں عرض کر رہا مالک کائنات دا نوکر بشیر بن سلمان آندے میں اگو اگو ٹریا میرے پچھو پچھو بی بی ٹرن آدھا میں ذہن سوچدا پیا اللہ جانے اس بی بی دا حسب کی ہے ایدہ نسب کی ہے اللہ جانے ایدہ وطن کیڑا ہے بشیر بن سلمان آدھا میں ذہن سوچدا پیا ہا یا ایڈی بی بی امام دے ارادیاں تو واقف آئی بی بی نے آکھیا او بشیر معرفت امام نہ رکھن والا پاک مخدومہ فرمایا میں تین دسا میرا حسب کیے میرا نسب کیے پاک بی بی نے فرمایا کہ یاد رکھ میرا نام علیک ہے میں یشوع کیسرے روم دی پوتری ہاں بی بی آکھیا کہ یاد رکھ میرے دادے نے اپنے پوترے دے نال میرا عقد کرن دا ارادہ کیتا بی بی فرمایا کہ یاد رکھ میرے دادے نے ایک بہت بڑا تخت منگایا جڑا اس اپنی شہنشاہیت دے دوران بنایا ہاں اس تخت دے 40 پاوے آن جن دے اتے ایک تخت رکھیا جدو چے اپنے بھتیجے نے بٹھایا بی بی فرمایا کہ یاد رکھ جے تک گل ختم نہیں ہوئی میرے دادے نے سارے رئیس سارے پادری بلا لے سارے وکیل بلا لے سارے فوج دے افسر بلا لے سارے شہنشاہ بلا لے سارے معتبرین بلا لیا بی بی فرمایا کہ یاد رکھ جڑیاں سلیبہ نے او اس تخت دے نال لٹکائیاں گئیاں بی بی فرمایا کہ میرے دادے نے اپنے پوترے نوں دے بٹھایا جدو میرا عقد پڑھن دا ارادہ کیتا بی بی فرماندن کہ اس وقت تو تخت زمین بوس ہو گیا لوگ منتشر ہو گئے بی بی فرمایا کہ میرا دادا پریشان ہو کے اپنے حجرے چ داخل ہویا پاک مخدومہ فرمایا اجے تک گل مکی نہیں پاک مخدومہ فرمایا جدو رات دا ٹائم ہویا ہے نا
تے میرے دادے دے حجرے دے وچ ایک عرش تو تخت لتھا ہے جس تخت دے 40 پاوے آن ہر پاوا زمین تو لے کے عرش تک ہا پاک بی بی فرمایا اس تو بعد حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہویا حضرت عیسیٰ علیہ السلام آئے اس تو بعد بی بی پاک نے فرمایا کہ یاد رکھ سارے انبیاء دا سردار سرکار محمد مصطفیٰ اپنے 12 جانشینہ نال نازل ہوئے توجہ ہے میرے پاس ہے پاک مخدومہ فرمایا کہ اجے تک گل ختم نہیں جدو سرکار محمد مصطفیٰ آئے پاک مخدومہ فرمایا کہ اس وقت سرکار محمد مصطفیٰ اپنے مقام تو اٹھے حضرت عیسیٰ علیہ السلام نو اٹھا کے تے اپنے ہاں لایا پیشانی تے بوسہ دے کے آکھیا کہ عیسیٰ تیرا وسیع ہے جدی بیٹی ہے جیدہ نائیں ملکہ میں ملکہ دا رشتہ اپنے وسیع دے پتر عسکری واسطے تیرے کڑو منگن آیا بی بی فرمایا کہ اس وقت حضرت عیسیٰ علیہ السلام نے سر سجدے چ رکھیا سجدہ شکر ادا کر کے آسمان دے پاس منہ کر کے آکھیا میرے اللہ تیری ذات دا لاکھ شکر ہے کہ میں نو نسل امامت دا امین بنا دیتی بی بی فرمایا آج تک گل ختم نہیں ہوئی میرے حجرے دے وچ ایک نور دی اماری لتھی ہے جیدے وچ ترائے بیبیاں باہر آئیاں جنہ دے ہتھاں دے وچ مہندی والے تھالان پاک مخدومہ فرماندے کہ اس تو بعد ایک نور دی اماری لتھی ہے جیدے وچ ایک بی بی باہر آئی ہے جن چاند دے 2 ٹکڑے کر کے پیراں میں جُتی پائی ہوئی ہے توجہ ہے میرے پاس ہے پاک مخدومہ فرمایا کہ یاد رکھ اس بی بی نے لولو والمرجان دے جھمکے پائے ہوئے آن او بی بی جدو ٹوری ہے تے او دے نال حوران جنت دا راشا پاک مخدومہ فرماندے کہ یاد رکھ بی بی میرے قریب آئی ہے میری پیشانی تے بوسہ دے کے آکھیا ہے ہاتھ ودا میں تینوں مہندی لاواں تو میرے قائم دی ماں ہے اتنے تک پاک مخدومہ فرماندے کہ میں سرکار امام حسن عسکری علیہ السلام دی بارگاہ وچ پہنچیاں سرکار امام حسن عسکری علیہ السلام نے اپنی بیٹی دی پیشانی تے بوسہ دیتا اور فرمایا کہ ملکہ بیٹا کیسا ویکھے کہ مالک نے دین عیسائیت نو رد کر کے تینوں نسل امامت دا امین بنا دیتا ہے غور ہے میرے پاس سرکار عسکری بادشاہ نال پاک مخدومہ دا عقد ہویا اور سرکار امام حسن عسکری علیہ السلام نے ارشاد فرمایا کہ ملکہ بیٹا آج تو بعد میں تیرا نا پیا رکھنا نرجس خاتون توجہ ہے میرے پاس سن لی کرو انج دی گل وی تیرا نا پیا رکھنا نرجس خاتون موسم گزریا 14 شعبان دی دیگر سرکار امام حسن عسکری علیہ السلام دا بیڑا سامرہ دا شہر سامرہ دے وچ مالک کائنات انہوں سامرے لے جان سامرے دے وچ سرکار حسن عسکری بادشاہ سرکار امام نقی علیہ السلام اور جناب حکیمہ خاتون دی زری موجود مالک کہتے ہیں اس جگہ دی زیارت فرمامن پاک مخدومہ دا نام مالک کائنات نے نرجس رکھیا 14 شعبان آ گئی 55 ہجری آ گئی پاک مخدومہ کائنات نے سرکار امام حسن عسکری علیہ السلام دے گھر موجود ہیں جناب حکیمہ خاتون جناب حکیمہ خاتون نو سرکار عسکری بادشاہ نے ارشاد فرمایا کہ اماں جان آج دا روزہ تسا افطار میرے گھر کرنے اور فرمایا کہ آج دی رات تسا قیام میرے گھر کرنے جناب حکیمہ خاتون نے ارشاد فرمایا کہ عسکری بیٹا خیر تا ہے پاک مخدومہ نے جدو پوچھیا سرکار عسکری بادشاہ نے مسکرا کے فرمایا کہ اماں آج میرے گھر میری حجت دی آمد ہے آج میرے گھر میری حجت دا نزول ہے جدو اتنی گل کی تھی جناب حکیمہ خاتون نے ارشاد فرمایا کہ عسکری بیٹا میں نرجس خاتون دے جسا میں اطہر تے بیٹے دے آمن دے اثار نہیں ویکھ رہی توجہ ہے میرے پاس ہے جدو اتنی گل کی تھی سرکار عسکری بادشاہ نے ارشاد فرمایا کہ اماں جان اسی دنیا داراں دی طرح انہاں چیزاں دے محتاج نہیں غور ہے میرے پاس ہے آج دا ملا چاند ٹکیاں دا جاہل بندہ آندہ ہے کہ مطلب ہے کہ انہاں دا نزول نہ آکھو انہاں دی ولادت آکھو توجہ ہے میرے پاس آل محمد دا نزول اکھنڈر نہ تا توحید نو کچھ ہوندے تے نہ عقیدے نو کچھ ہوندے غور ہے میرے پاس آج بندے 4 کتاباں پڑھ کے نہ تے مالکاں دے گھراں دیاں تلاشیاں لڑیاں شروع کر دیتی ہیں آل محمد دا فرمانے کے سانو منو سوچو نہیں جناب حکیمہ خاتون نے گل کی تھی تو مالک کائنات نے ارشاد فرمایا کہ اماں جان اسی دنیا داراں دی طرح انہاں چیزاں دے محتاج نہیں جناب حکیمہ خاتون نے ارشاد فرماندے کہ میں روزے دی افطاری کی تھی مغربین ادا کرن تو بعد میں نرجس خاتون دے نال نماز شب واسطے مصلی وچھایا بی بی فرماندے کہ اساں نماز تہجد ادا کیتی نماز تہجد ادا کرن تو بعد پاک مخدومہ فرماندے کہ بی بی پاک خالق کائنات نہ راز و نیاز وچ مصروف ہو گئے تسبیح و تقدیس پڑھن لگ پے تاکیبات نماز کرن لگ پے پاک مخدومہ فرماندے
فرماندن کہ رات آل محمد دی اجازت دے نال سفر کرن لگ پئی. یا میں جاکا پاک مخدومہ نے ارشاد فرمایا کہ 14 شعبان دی رات آل محمد دے ویڑے دا طواف کر دی, درود صلی اللہ پڑھ دی ہوئی سفر کرن لگ پئی. توجہ کرے, پاک مخدومہ فرماندن یا ایدو صبح دا وقت ہویا, میرے بیٹے عسکری نے گلدستہ اذان تے کھڑ کے اذان شروع کی تھی, صبح صادق دا اعلان کیتا. غور ہے میرے پاس ہے, صبح صادق دا اعلان کیتا. پاک مخدومہ فرماندن کہ اسا نماز فجر دے واسطے مصلی بچھائے. پاک مالک کائنات ارشاد فرماندن کہ ایک مصلی تے جناب نرجس خاتون, دوجے مصلی تے جناب حکیمہ خاتون. جناب حکیمہ خاتون ارشاد فرماندن کہ دوجی رکعت دا دوجا سجدہ. بی بی فرماندن کہ میں نماز مکمل کیتی کیونکہ او امام دا حرم ہائی, امام دی والدہ ہائی, اونا دا سجدہ طویل ہویا, خالق نہ راز و نیاز دیا گلنا طویل ہویاں. پاک مخدومہ فرماندن جن لمحے بعد میں دائیں پاس بیکھے تے ایک بچے جندہ سار سجدے ویچے شہادت علیاں انگلیاں بلند کر کے پڑھدا پہ اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہدو ان محمدن عبدہ ورسولہ واشہدو ان علی ولی اللہ و اولادہ المعصومین. یعنی کہ قائم آل محمد نے سجدے دے سر رکھ کے تے تلاوت کیتی ہے. رب کائنات دی عزت دی قسمیں انہاں جڑیاں مستورات نے نا, جناب فاطمہ الزہرا صلوات اللہ علیہا امام دی والدہ صلی اللہ محمد و آل محمد. کسی شاعر نے لکھے ہے کہ پاک مخدومہ کائنات 4 اولاداں دی موجودگی ہے. او بی بی ہے جن نماز واسطے وضو دی ضرورت نہ پوے اس نے بطول آتے. یعنی کہ اے او ویڑا ہے کہ جس ویڑے دے وچوں طہارت پروان چڑھی. سرکار صادق آل محمد دا فرمان ہے کہ جدوں تہاڈے سر تے موت دی تلوار لٹک رہی ہوئے نا تے تہاڈا کوئی پرسانے حال نہ ہوئے, زندگی بچاون دا کوئی سسٹم نظر نہ آ رہا ہوئے, مالک دا فرمان ہے کہ اس وقت دی حجت نو پکارو, لمحے تہاڈی مدد آ کے کرن. اور جدو سرکار قائم آل محمد دا ظہور اسی خانہ کعبہ اسی خانہ کعبے دوتے مولا غازی دا علم اسی. توجہ ہے میرے پاس ہے. اور جڑی خانہ کعبے بچو اذان اسی اس اذان چا اشہدو ان امیر المومنین علی ولی اللہ پڑھیا ویسی. سرکار قائم آل محمد دی پوشت خانہ کعبہ دی دیوار دے نال اسی. اور سرکار قائم آل محمد جدو اوسن تو حضرت عیسیٰ علیہ السلام اوسن نماز دا وقت اسی. سرکار قائم آل محمد حضرت عیسیٰ علیہ السلام نو اکسن کہ تو وقت تو نبی اولی العظم نبی ہیں, صاحب کتاب ہیں, صاحب شریعت نماز پڑھا. عیسیٰ جیسا نبی آکھے دا کہ نہیں علی دا بیٹا اس وقت تو امام ہے, تیری اطاعت میں عیسیٰ تے واجب ہے. غور ہے میرے پاس ہے. سرکار عیسیٰ اکسن کہ تسی اگو کھلو کے نماز پڑھاؤ. سرکار عیسیٰ علیہ السلام پچھے کھلو سن حضرت امام مہدی علیہ السلام دا سر سجدے چو سی اور قدمہ دے وچ عیسیٰ دا سر ہو سی. میں آنا مسلمان حیا کر جدو علی دے 12ویں پتر نو عیسیٰ جیسا نبی نماز نہیں پڑھا سکدا, وات مدینے دا سبزی فروش علی نو نماز کی میں پڑھا سکدا ہے. یا اللہ. سرکار امام جعفر صادق علیہ السلام دا فرمان ہے کہ جدو ساڑھے قائم دا ظہور ہو سی نا تے ساڑھا امام شیعہ نو بلائے. اور مالک دا فرمان ہے کہ کچھ شیعہ ہمارے ایسے ہوں گے جو اپنے بستر پہ سوئے ہوئے ہوں, ان کے بستر ان کی سواری بن جائیں گے, وہ امام کے قدموں میں پہنچیں. پھر مولا فرمایا کہ کچھ ایسے شیعہ ہوں گے جن کے لیے بادل بھیجے جائیں گے اور بادلوں پہ سواری کر کے قائم آل محمد کے قدموں میں پہنچے. امام دی اطاعت ضروری ہے, امام دی اطاعت واجب ہے. بندہ امام دی گل تے لبیک نہ آکھے دین تو خارج ہو جاندہ ہے. صحابی رسول ابی بن کعب مسجد نبوی چ نماز پہ پڑھدا. سرکار محمد مصطفیٰ اندر داخل ہوئے. 3 دفعہ اللہ دے نبی نے ابی نو بلایا کہ ابی میری گل سن. 3 دفعہ بلایا, ابی نماز پڑھدا رہے. نماز تو فارغ ہو کے اللہ دے نبی دی بارگاہ وچ آیا, سلام کیتا. اللہ دے نبی منہ دوجے پاسے کر لیا. توجہ ہے میرے پاسے. پھر بلایا, اللہ دے نبی منہ دوجے پاسے کر لیا. بابا جی ابی نے پوچھا کہ مولا میرے کو غلطی ہوئی ہے. سرکار فرمایا ابی میں تینوں بلایا نا. اس نے کیا مولا میں نماز پہ پڑھدا. سرکار فرمایا تین نماز یاد ہے, جس تین نماز دا حکم دیتا ہے او یاد نہیں. اوئے ہوئے ہوئے ابی آکھیا مولا میری نماز دے بارے کی حکم ہے. سرکار فرمایا نماز بعد دی گالے, پہلے میرے ہاتھ اتے ہاتھ رکھ کے بیعت بھی دوبارہ کر تے کلمہ بھی دوبارہ پڑھ.
قبر سوال ہے اصول دین دا، جے اصول دین ساڈے ٹھیک ہوئے تو وقت نماز دی گل ہونی ہے۔ نماز دا انکار نہیں، نماز دا منکر جڑا مشرک ہے، کافر ہے، کیونکہ اللہ دا حکم ہے نماز پڑھنا۔ تے سرکار امام رضا بادشاہ دا فرمان ہے کہ کائنات دے وچ اللہ دی اطاعت دا ذریعہ ہے نماز پنجگانہ۔ تے مالک دا فرمان ہے کہ نماز ان دی قبول ہوئے دی جن دا عقیدہ درست ہوئے دا۔ تے جڑا بندہ آل محمد دے بارے سوچن لگ پوے بھی اے کر سکدے تے اے نہیں کر سکدے، یہی ہو جہاں بندیاں دیاں نمازاں جڑیاں انہاں دے منہاں تے ماریاں جان۔ توجہ ہے میرے پاسے؟ نماز دی روح ہے وقت دا حجت۔ سرکار صادق علیہ محمد کو ایک بندہ آیا، اس آکھیا مولا میرے واسطے دعا منگو۔ سرکار فرمایا دعا کی منگانا چاہنا ہے؟ تیرے کو دولت بڑی ہے، نوکر بڑے، سواریاں بڑی ہیں، تجارت بڑی ہے، ہن دعا کی منگانا چاہنا ہے؟ اس آکھیا کہ مالک دعا منگو مینوں جنت مل جائے۔ سرکار فرمایا جنت تینوں مل چکی ہے، تو دعا مانگ تیری جنت قائم رہی رہے۔ اس آکھیا مولا جنت ملی کیویں؟ سرکار فرمایا ساڈی محبت دا نام جنت ہے، تو دعائے مانگ کے تیری موت ساڈی محبت تے آوے۔ سرکار صادق آل محمد دا فرمان ہے۔ بلکہ کچھ بندے آئے سرکار امام جعفر صادق علیہ السلام، انہوں نے کہا کہ مولا تسی خروج کرو۔ خراسان دے شیعہ تیار بیٹھے۔ سرکار امام جعفر صادق علیہ السلام فرمایا کہ میں انتظار پیا کرنا کہ 16 مخلص بندے آمن تے میں خروج کرا۔ اوہو تسے توجہ ہی نہیں کی تھی۔ 16 مخلص بندے آمن تے سرکار امام زمانہ نو کتنے چاہی دن؟ 313۔ تے مالک کائنات دی بارگاہ وچ سجدہ کر کے مالک کائنات دی بارگاہ دے وچ دعا مانگ کے آکھنا چاہیے مالک اسی تہاڈی کریمی دے طالباں، اس مقام تے اسی کوئی ذاکر سد لویے نا 90,000 والا، 2 لاکھ والا، 50,000 والا، تے اسی پورے پنڈ وچ کمرہ ڈھونڈنے آ جڑا اے سی والا لبھے جتھے اسی ذاکر صاحب نو بٹھاویے۔ توجہ ہے میرے پاسے؟ تے اگر ایسے مقام تے امام دا ظہور ہو جاوے نا تے ساڈے چ کوئی بندہ ایسا نہیں جڑا امام نو اپنے گھر لے جاوے اس واسطے کہ میرا گھر اس قابل ہے کہ میں امام نو بٹھا لاؤں۔ اس واسطے ولی العصر دی نصرت اور ولی العصر دا اطاعت اس وقت ہوئے گی جس وقت تک ساڈا من بھی پاک ہوئے دا، ساڈا رزق بھی پاک ہوئے دا۔ توجہ ہے میرے پاسے؟ تے جے بندہ نماز پڑھدا ہوئے تے نماز پڑھ کے تے سوچدا رہے کہ میں آل محمد دے بارے اے سوچاں یا نہ سوچاں، پھر بندے دے چہرے چٹی جاندے، چہریاں دا نور ختم ہو جاندے اگر ولی العصر دا روح عبادت وچ نہ ہوئے۔ آخری گل سرکار امیر کائنات دا ایک صحابی ہے نا ہے خواجہ ربی، بہت وڈا مواحدہ۔ حمدانی صاحب ہر وقت ہو سبحان اللہ الحمدللہ پڑھدا رہندا۔ کتاب دا نام ہے روح عبادت، لکھن والے شہید متحری۔ واقعہ کربلا دے ٹائم انہاں لکھیا ہے کہ زندہ انہوں پتہ لگا نا رسول دا بیٹا شہید ہو گیا تے اس اپنا متھا پٹ لے۔ تھوڑی دیر دے بعد اس توبہ کی تھی، مواحدہ نا اللہ دے قریب۔ اس آکھیا میں اس مقام تے اگر سبحان اللہ پڑھ لیندا، الحمدللہ پڑھ لیندا، میں غیر اللہ دے بارے مطلب ہے کہ غم کیتا ہے، اس توبہ کی تھی۔ جنگ نہروان دے ٹائم سرکار امیر دے نال سرکار امیر نو آکے اس کے مولا میں اشتباہ دا شکار ہو گیا، شک دا شکار ہو گیا۔ مالک فرمایا کہ میں اس آکے جی مولا معاویہ بھی پڑھ دا پہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اسی بھی پڑھ رہے۔ مالک میں شاکچ پہ گیا، میں نو کسی ایسے محاذ تے بھیجو جتھے اللہ دے دشمن ہو من، انہاں نال میں لڑا۔ سرکار کریم کائنات سرکار علی ابن ابی طالب علیہ السلام نے ارشاد فرمایا تینوں نہیں پتا معاویہ حجت خدا دا وسیلہ چھڑ کے ڈائریکٹ اللہ نال گل کرنا چاہتا ہے۔ مالک فرمایا اللہ تک پہنچن واسطے ساڈی اطاعت ضروری ہے، ساڈا وسیلہ ضروری ہے۔ میں کئی بندے ویکھے نے دعا منگن لگیا نا آل محمد دا واسطہ بھی نہیں دیندے، نہیں جی پتہ نہیں نعوذ باللہ رازق ہیں یا نہیں۔ گل ہے کہ مالک کائنات دا دیتا یا رزق ابو طالب دا غیرت مند پتر تقسیم کر دے۔ دین ایڈا مشکل نہیں جیڈا سا بنا لیں۔ مالک کائنات کریم ذات ہے 10 محرم دی دیگر اس سے علی دے پتر دا کفن کوئی نہیں، دھی دی چادر کوئی نہیں۔ بس بہت زیادہ میں پڑھ گیا۔ حمدانی صاحب تشریف لے آئے، مالک کائنات انہاں دی زندگی دراز فرما میں 8 ذی الحج نو نا میں محرم دا مضمون نہیں پڑھنا، وہ جڑے 2 مین ذاکر نے نا وہ پڑھن دے، میں نوکر ہے انہاں دا۔ 8 ذی الحج نو
میرے مولا نے فرمایا ہے عباس خیمے پٹ حج نہیں پڑھنا. جدو آکھے نا حج نہیں پڑھنا سرکار وفا دی آواز آندی ہے مولا تسی روح کعبہ ہو. پوری دنیا کعبے ال پئی ہوندی ہے تے مولا تسی کعبہ چھڑ دے پے ہو. کریم کربلا نے فرمایا عباس میں ویندا پے ہر حاجی دے احرام دے اندر خنجر ہے. انہاں دی نیت ہے کہ رسول دے پتر نو طواف دے دوران قتل کر دیو. جدو اتنی گل کیتی ہے نا میرے مولا ایویں سرکار عباس دی آواز آندی ہے مولا تسی تے اکبر محمد بن کے حج پڑھو مینوں اجازت دیو میں ویکھنا کہندی جرت جڑا تہاڈے الو ویکھے. اتنی گل کرنی ہے میرے مولا دی آواز آندی ہے نہیں عباس میں بطول دا پتر ہاں میں کعبے دی حرمت بچاون والا. میں بسم اللہ کراں دیاں علی دیاں روندیاں روندیاں محملہ وچ بہ گئیاں. بابا جی پتر رسول دا زین مرتجز تے سوار ہوئے جدو کعبے تو ودا کرن لگے نا کعبے چی آواز آئیے حسین حج نہیں پڑھنا. میرے مولا دی آواز آندی ہے کعبہ مینوں تیرا ماحول پسند نہیں آیا میں اپنا کعبہ وکھرا بنانا ہے. اس وقت کعبے چی آواز آندی ہے حسین میرے تے بڑا خرچہ ہویا ہے. میرے مولا دی آواز آندی ہے میں خرچے لے کے پہ ٹرنا. ود کعبے چی آواز آندی ہے حسین میرے کو ایک بطول بی بی دی چادر ہے جس میرے اتے پردہ کیتا ہے جدے نال میری عزت ود ویندی ہے. اس وقت حصے دی بہن دی آواز آندی ہے کعبہ ڈٹھی ہے تیرے کول مریم دی چادر ہے نا میں فخر مریم ماں بطول دی چادر لے کے ٹر دی پئیاں. ود کعبے چو آواز آندی ہے حسین میرے کول صفا ہے میرے کول مروہ ہے میرے حاجی صفا مروہ دے درمیان دوڑ دین میری عزت ود ویندی ہے. میرے مولا دی آواز آندی ہے ڈٹھی ہے تیری صفا ڈٹھی ہے تیری مروہ. میرے مولا دی آواز آندی ہے بڑے تھوڑے علاقے وچ بنائی تیرے حاجی 7 چکر لیندن تے خالی دوڑ دین. میرے مولا دی آواز آندی ہے 10 محرم نو کربلا کے ویکھے میری صفا مروہ پورے 9 میلاں وچ سی میں 7 نہیں 72 چکر لیسا خالی نہ ہوسا کہیں ویلے اکبر دی لاش ہائے کرنا ہائے کر تیرے مذہب وچ ماتم جائز ہے کیڑے انتظار وچ بیٹھے محرم شروع نہیں پیا ہوندا محرم مکدا پی 4 راتاں دا مہمان رہ گئی زہرا دا غریب بچڑا. میں بسم اللہ کراں ود کعبے چ آواز آندی ہے حسین میرے حاجی میرا طواف کریں دن میری عزت ود ویندی ہے. اگے تا حصے دی بہن بولی ہے نا او جوانا ماتمی ہون حصے دی بہن نہیں بولی ہون 4 سال دی بطول اگاں ودھن. معصومہ دی آواز آندی ہے کعبہ ڈٹھا ہے تیرے حاجیاں دا طواف 10 محرم دی دیگر کربلا کے ویکھیں میں تماچے جھلیں دی راساں بابے دا طواف کریں دی راساں. میں بسم اللہ کرا ود کعبے چ آواز آندی ہے حسین میرے کول حجر اسود ہے میرے حاجی حجر اسود دا بوسہ لیندن میری عزت ود ویندی ہے. منگی کر دعا شاللہ کسے شریف دی دھی بے اولاد نہ ہوئے پیر سہیل عباس نو مالک زندگی والا بیٹا عطا فرماویں. جدوں آکھے نا میرے حاجی حجر اسود دا بوسہ لیندن او جوانا ماتمیوں جناب ام کلثوم اچا رنن معمل دا پردہ ہٹا کے اندر کعبہ ڈٹھا ہے تیرا حجر اسود. یاری دی رات کربلا آ کے ویکھے جدوں میں ننگے سر بھرا دا زخمی ہاتھ چمساں تیرے حجر اسود تو گل ود. میں بسم اللہ کراں ہائے کر کے رونا والا ماں حسین دی راضی ہوئی. 10 محرم دا دن نے ایک خیمے وچ مستورات کٹھیاں کوئی آدھی ہے میرا میدان جائیدہ بابا جی کوئی آدھی ہے میرا میدان جائیدہ جڑیاں پردے دے اندر آئیاں بیٹھے انہوں نے حصے دا وہنے جدو یہ گلاں پی ہوندیاں نا ایک بی بی آئی ہے اے علی دی نو نہیں علی دی وڈی دھی ہے زوار جی جوڑی پتران دی نال لائی ہے ڈیک کے آندے نے او میرے بابے دیاں نوہاں میرے بابے دیاں دھیاں تساں ایک تیار کرنا جلدی آ گئی ہوں میں جوڑی تیار کرنی آئی میں نو دیر ہو گئی ہے. اس وقت تک کسے دا پتر میدان اچ نہ جاوے جدو تک اعلان نہ ہو جائے کہ زینب دی نسل مک گئی ہے. سینے تے ہاتھ مار نہ میں بسم اللہ کرا رو پے ہو میں غریب واسطے دعا کرے مالک کی کائنات تھوڑے تے رحم کرم فرما میں بسم اللہ کرا. اشور دی رات ہے دھی علی دی مسلح تے بیٹھیے زوار جی کہے پاسو اعلان ہویا ہے لوگو شمر آگے 50,000 دا لشکر لے کے میری سین مسلح تے بیٹھے رہن. کہیں پاسو آواز آئیے لوگو حسین بن نمیر آگیا 80,000 دا لشکر لے کے میری سین مسلح تے بیٹھے رہن مسلح نہیں چھوڑیا. کہیں پاسو آواز آئیے لوگو عمر سعد آئے 1.5 لاکھ دا لشکر لے کے میری سین کو مسلح نہیں چھٹا. جدو آواز آئیے نا لوگو خولی آگے ہے
میں بسم اللہ کرا اے او کتے دا پتری جس 10 محرم دی ڈیگر مظلوم دیاں زلفیں چ ہاتھ پا کے پہلا تماچا ماتم کر تیرے مذہب چ ماتم جائزے میں بسم اللہ کرا میری سین کو مسلح چھٹے میں بسم اللہ کرا ہائے کر کے رومن والا ماں حسین دی راضی ہوئی میری سین کو مسلح چھٹے میری سین ٹر دے اوتھیں جتھے بھرا مٹی تے بیٹھا ایویں بھرا دے پاسے ڈیک کے اندر ویر حسین جڑے آندے پین انہاں وچ کو تیرا بھی ہے میرے مولا دی آواز آندی ہے زینب بھین جتنے آندے پہ نہ تیرے بھرا نو مارن کیتے پہ آندے میری سین دی آواز آندی ہے ویر حسین جنگلے بھیا بانے تیرا ہے تے تو بھی کوئی بلا میری سین دی آواز آندی ہے زینب بھین ہک ہے نا سید اس بسرے دے روانہ لے نویں شادی ہوئی اس پتہ نہیں بھینا آون دیندیاں سیا نہیں میں بسم اللہ کراں سادات کو معافی مانگ کے جملہ پہ پڑھنا جدو اتنی گل کیتی ہے نا عالیہ سین دی آواز آندی ہے میں بسم اللہ کراں ہائے کر کے رومن والا ماں حسین دی راضی ہوئی جدو اتنی گل کیتی ہے نا میری سین دی آواز آندی کو تیرا ہے تو بھی بلا میرے مولا فرمایا ایک ہے نا سید اس بسرے دے رومن والے نویں شادی ہوئی ہے ڈھیر ساریاں بہناں دا اکلا بھرا ہے پتہ نہیں بہنا آون دیندیاں یا نہیں سادات کو معافی مانگ کے جملہ پہ پڑھنا میری سین دی آواز آندی ویر حسین خط تو لکھ دستخط میں عالیہ کر دینیاں آپ پہ لگاؤ سی میں بسم اللہ کراں میرے مولا نے خط لکھے جاؤن نو بلائے ایویں جاؤن دے ہتھوں تے خط رکھے جاؤن نو آکھے جاؤن نے خط لے کے جا بسرے ایویں مولا دے قدمت متھا رکھ کے اندے مولا میں نو حبشی سمجھے جو میرا کالا خون اکبر دے خون چ نہ رلے اتنی گل کرنی میرے مولا نے اٹھ کے میں جاؤن نو ہاں نہ لائے پیشانی چ بوسا دے کے اندے انج نہ آکھ میں تیرے نال وعدہ کرنا قیامت تک کربلا وچ تیرے خون دی خوشبو آندی راسی میں بسم اللہ کراں ایویں جاؤن نے خط چاہے ٹر پیا دروازے تے سرکار عباس پارے تے کھلوتے ہیں ایویں جاؤن دے پاسے ڈیک کے اندر جاؤن لیا میرے قریبا جاؤن قریبا ہے میرے مولا دی آواز آندی ہے جاؤن خط مینوں دے خط سرکار وفا دے ہتھ تے آئے میرے مالک فرمایا جاؤن اپنے سر تو امام اللہ آ جوانہ ماتمیوں جاؤن نے امام اللہ آئے آخری پیچ دے تھلے خط رکھے اتو پیچ والا کے نا میرے مولا دی آواز آندی اور سر تو امامہ نہ لہامیں تینوں نہیں پتا علی دیاں دھیاں دا خط ہے میں بسم اللہ کراں ٹر گیا جاؤن بس مقامہ وینٹی آواں بازار دے شروع تو پوچھا سعید دا گھر دکاندار نے دسیا او آخری گھر ہے سعید دا لیکن منت لاویں ان دے دروازے تے گھوڑے تے سوار ہو کے نہ جاویں او مدینے آلیاں دا نوکر ہے تے بہوں وڈا پردہ دار ہے میں بسم اللہ کراں ایویں جاؤن دروازے تے آیا دستک کیتی سعید باہر آئے جویں جو سعید دی نظر تے پئی ہے نا تے دیکھ کے آندا کون جاؤن آندا قاصد کہندا قاصد مرشد حسین دا قاصد ماتمیوں مرشد حسین دا نام ہے سعید گھوڑے دے سم چوم کے آندا مینوں پتہ لگ گئے اکبر دی شادی دا دعوت نام ہے او اسا پچھلے سال مدینے گیا دوویں بہن تے بھرا اکبر دی شادی دیاں گلاں پہ کر دے آئے نا او مینوں نوکر سمجھ کے یاد کیتا نے میں بسم اللہ کراں سعید آندا جلدی کر گھوڑے تو لو تینوں ٹھڈا شربت پلاواں جدو اتنی گل کیتی نا جاؤن ڈیک کے آندا ہے او دو پیساں جدو سائیاں پیتا آدھا جلدی آ جا میں شہر دے بارو تیرا انتظار کرے ساں تے مالکاں آکھیا یا جے آنا ہووی نا تے ڈیگے لے پہنچا میں میرے وسط باغ تے لوٹی پہ ونجڑی ہیں میں بسم اللہ کراں سعید خط چاہے او جوانہ ماتمیوں اکبر دی جتی دا صدقہ شاللہ جوانی ماڑو اندر داخل ہویا تے ذہنے سوچ دا آندہ ہے سوچ کے آندہ ہوندہ ہے اکبر دی شادی دا دعوت نامہ آندھا ہی جے آنا ہووی تے ڈیگے لے آ جا میں آندھا میرے وسط باغ تے لوٹی پہ ونجڑی جی میں جو ماں دی نظر پئی ہے نا ڈیک کے اندی سعید دروازے تے کون آ اما قاصد کہندہ قاصد مرشد حسین دا قاصد جلدی دے نال ڈیک کے اندی سعید جلدی کر وضو کر کے مسلے تے بہو میں نو پتہ لگ گئے اکبر دی شادی دا دعوت نام ہے میں تیریاں بہناں نو سڑیں دیاں میں بسم اللہ کراں ایویں ڈیک کے اندی بہاویں آ پانی نو پلایا آندہ اماں جلدی اچ بڑا آندہ پانی او دو پیساں جدو سکینہ پیتا سعید مسلے تے بیٹھے خط کھولے پہلی سطر تے نظر پئیے سعید دے امامے دے پیچ کھول کے گالے چاہن رونا شروع کیتا سی میں ماں ڈیک کیاں دی سعید وکھرا نہ رو مینوں ڈسا مرشداں لکھیا کے ایویں ڈیک کیاں دا اما لوٹ پے گئی اگے جدو لکھدا آج مدینہ نہیں لکھدا پہ کربلا اس وقت دیکھ کیاں دی اوہ کربلا جتو 1.25 لاکھ نبی ہاتھ ملیندے ٹر گئن میں بسم اللہ کراں ایویں دیکھ کے آندی اگو دسا کی لکھا ہے
اما لکھدا پہ قالو انا للہ و انا الیہ راجعون اما لکھدا پہ میں 2 محرم دا کربلا آ گیا اما لکھدا پہ 7ویں دا پانی بند ہو گیا ہے اما لکھدا پہ میرے بچے خالی جام چاہ کے کہیں ویلے کس خیمے جاندے نے کہیں ویلے کس خیمے جاندے نے اما لکھدا پہ آنا ہوئی تے ڈیگے رلے آ جاویں میرے وسدے باغ تے لوٹی پہ وجنی ہے میں بسم اللہ کراں سعید خط بند کرن لگے یا سعیدیاں چارے بہنا قریب آگیاں دیاں نے سعید خط بند نہ کریں پچھو بھی کچھ لکھا ہویا ہے جیڑے ویلے سعید دی نظر پئیے حالت کیڑی ہے کہیں ویلے اس دیوار نال متھا کہیں ویلے اس دیوار نال متھا منہ تے ماتم کر کے آدھا ہے اماں کلا نہیں نال زینب آئی ہوئی ہے میں بسم اللہ کراں میں ڈے کی آندھی جلدی کر تیاری کر میں تینوں کھیرو دو بخشا جدو پتہ لگا اکبر تو پہلے قربان ہوئے ڈے کی آندھے اماں اجازت دے میں رات دی پرنی کڑو اجازت لواں رومنہ لے ہو جڑے ویلے دروازے تے آیا ڈٹھا کیے سعید دی بیوی مات کالے کپڑے پائے متھے تے موت دی پٹی بدھی ہوئی ہے میں سعید ڈے کی آندھے تیری مرضی ہے تھے رہو تیری مرضی ہے وطن تے ٹور جا میں کربلا پہ آوینا اس وقت منہ تے ماتم کر کے آندھی آپ پہ پیا پڑھدا میں اکلا نہیں نال علی دیاں دیاں آیاں ہویاں آدھیے میں نال ویسا رومنہ لے تیاری کیتی ہے گھوڑے تے آ بیٹھے پچھو بیوی نو بٹھائے چارے بہنا دروازے تے آ کیا نے او سعید شاءاللہ اکبر تو پہلے قربان ہوئے رومنہ لے بہنا دعا دے میں لگ پہیاں سعید سفر شروع کیتا ہے میں تا ایمیں پڑھدا رہنا اکبر نو برچی لگی سعید سفر اکبر چھیکڑی اذان پڑی سعید سفر قاسم دی لاش تے گھوڑے بجدے رہے سعید سفر او جوانہ مات سعید آندھے جڑے 9 میل تک میری بیوی چپ کر کے بیٹھ رہی آندھے جڑے ویلے 9 میل تو اگو گھوڑے قدم رکھا ہے میری کانڈا ہنجوان دے نال پسن لگ پئی ہے سعید آندھے ڈسا گھوڑے تلاواں پیاسیت پانی پلاواں آدھا جڑے ویلے اتنی گل کیتی آدھی ہے نہ میں بکھیا نہ پیاسیا جتنا تیز ہو سکدئی گھوڑا تیز بھجا سعید آندھے جانور مر ویسی آدھی ہے مردئی تے مرن دے سامنے ویک پہ بھج دینے گھوڑے لاش ماتم کر تیرے مذہب چ ماتم جائے تے پیا کس دئی چانا زہرا دا سعیدی بیوی آدھی ہے سامنے ویک 4 سال دی بچی ہے جڑی آدھی پئیے نہ مار میرا تسا بابا میں بسم اللہ کرا ظہیر گھوڑے تو لتھا ہے بس آخری وین جوانا ماتمی ہو سعید گھوڑے تو لتھا ہے جلدی دے نال کریم کربلا دے کول جڑے ویلے کریم کربلا دے کول ہے میرے مولا دی آواز آندھی ہے بہت دیر کیتی ہے آون دی میرا اکبر زین تو ماتم کرنا تیرے مذہب چ ماتم جائزے میرا اکبر زین تو لے گئے میں ملا زیدہ مہمان کھڑا میں بسم اللہ کرا صحیح دیکھ کیا نے مولا او پتر کتھے آئی جنو پرناون دا سیرے پاون دا وعدہ کیتا یا روان آلے او میرے مولا نے صحیح دا ہاتھ نہ پائے ٹر دے اوتھ لے گئے جتھے ہم شکل نبی مٹی تے ستا ہویا روان آلے او صحیح دیکھ کیا نے مولا اور کچھ نہ پوچھدا اے ڈسا اکبر دی لاش تے آیا کی میں میرے مولا رنے تے رو کیا دے پہلے بہو کھایا آیا لاشی اتے بہو کھا آیا لاشی اتے بیمار بھلا نہیں سنگ اکبر کی لاش دیکھ کے زینب نے یہ کہا تنہا پڑا ہے پھر سے جنازہ رسول کا